مطلب دے اس دور دے وچ سانوں رکھیں غور دے وچ، ویکھیں کدھرے گم نہ ہوویں دنیا دے اس شور دے وچ۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ کسے بندے دا گھوڑا وڈیرا ہو گیا، وزن کھچن جوگا تاں رہیا نہ، نہ ہی کوئی چڑھن جوگا رہیا۔ او بندہ مڑ اوہدے کولوں جان چھڈاوے بھئی یار ایویں پٹھیاں دا نرا اجاڑا ہے، ہن ایہہ میرے کسے طریقے مگروں لہہ جاوے۔ صاف ظاہر ہے گھوڑا نہ کوئی کھاون دی شے ہے تے نہ کوئی ذبح کرن والی شے ہے۔ او مڑ بیچارہ بہانے لبھے اوہدے کولوں جان چھڈاون دے۔ ہوندا انج ہے کہ جتنے چر تسی کسے دے جناب کم دے ہو، اتنے چر تسی انہاں واسطے معزز وی ہو، محترم وی ہو، اور تسی انہاں واسطے بہت کجھ ہو۔ جدوں تہاڈا کم انہاں دا نکل گیا، تسی کسے دے کم دے نہ رہے، مڑ تسی انہاں واسطے بوجھ ہو۔ جتنے چکر تسی کم دے رہے، لوگاں دی تعریفاں دے پل سن لویا کہ او پل کیویں بندے نیں۔ جیہڑی تعریفاں دے پل ہوندے نیں نا، ایندے تھلے لالچ دیاں ندیاں وگ رہیاں ہوندیاں نیں۔ انہاں دیاں بولیاں سن لویا کہ او بولیاں کس طریقے دیاں بولدے نیں۔ بولی توں مینوں اک گل یاد آ گئی۔ او کسے بندے پچھیا نا بھئی سب توں مٹھی بولی کیہڑی ہے؟ کسے بندے آکھیا کہ جناب عربی مٹھی ہے، کسے آکھیا پنجابی مٹھی ہے، کسے آکھیا سرائیکی مٹھی ہے، کسے آکھیا جناب او اردو مٹھی ہے، کسے انگلش دا ناں لیا۔ وچوں اک سیانا بندہ بولیا، اس آکھیا، چپ کرو اوئے، جیہڑی ہے نا مطلب دی زبان، ایہہ سب توں مٹھی ہے۔ جیہڑی مطلب دی بولی ہے، ایہہ ساریاں نالوں مٹھی ہے۔ جتنے چر تسی کسے دے کم آؤندے رہسو، مطلب تہاڈے نال انہاں نوں پوندا رہسی، تسی انہاں واسطے معزز وی ہو تے محترم وی ہو۔ انہاں دیاں تسی جناب فیر رنگ ٹوناں سن لویا کہ تہاڈے بارے او کیہو جیہے کومنٹ پاس کردے نیں۔ اوندا جناب گھوڑا بڈھا ہو گیا، اوندے کولوں وزن نہ کھچیا جاوے۔ اس آکھیا، ہن ایندے کولوں میں چنڈ کیویں چھڈاواں، جان کیویں چھڈاواں، ایندے کولوں میں ہن کس طریقے دے نال خلاصی پاواں؟ اس ایہہ نتیجے تے پہنچیا کہ چک دے وچ نا، چوک دے وچ کھوہ آ۔ پہلے کھوہاں توں لوگ پانی بھردے ہن۔ ساڈے پنڈ وچ وی کھوہ آ، بعد وچ او بند ہو گیا۔ اسے طریقے او کھوہ پانی دے قابل تے نہیں آ، لیکن ہا سہی کھوہ۔ او رات نوں کتے گھوڑے نوں لے گیا تے اس وچ دھکا جیہا دتا۔ گھوڑا کھوہ وچ ڈگ پیا۔ ڈگن توں بعد جس اوہنوں ہوش آیا، صاف ظاہر اوہدے جان آئی، او اٹھ کے پیراں تے کھڑا ہو گیا۔ جدوں دن چڑھیا تے جناب لوگاں دے گھراں چ ٹر پیا تے انہاں نوں آکھن لگ پیا، جناب اپنے پنڈ جیہڑا کھوہ ہے، او ہن پانی دے قابل تے رہیا نہیں، اوہدے چ پانی تے ہے نہیں، اوہنوں جناب آپاں پور چھڈیے، انج نہ ہووے کہ کوئی بال لنگھدا ٹپدا اوہدے وچ ڈگ پوے یا کوئی جانور ڈگ پوے، او نقصان دی گھڑی بنیا کھلوتا ہے۔ اس واسطے جناب سانوں او کھوہ پور دینا چاہیدا ہے۔ او بندیاں آکھیا، بڑی سوہنی پیا گل کردا بھئی ساریاں دے نکے نکے بال نیں، کسے دا کوئی بال دا نہ نقصان ہو جاوے۔ ساریاں جناب دابڑے چائے، او چائے جناب بٹھل وغیرہ۔ انہاں آکھیا، ایہنوں پوریے کدوں، اتنی مٹی کدوں لیائیے؟ اس آکھیا، جی جیہڑا گند گھر پیا ہے نا، اوہ گند چاؤ، جیہڑا تہاڈے ٹبیاں لگیاں ہوئیاں نیں، اروڑیاں لگیاں ہوندیاں نیں پنڈاں تھاواں تے اکثر، او کھوہ وچ سٹو، اتے مڑ اوہدے کوئی پتھر روڑی گھت کے اتوں بند کر لیساں۔ او جناب گئے، انہاں نے دابڑا جیہڑا سٹے، دابڑا گند دا، گھوڑا اٹھ کے کھڑا ہویا ہا، اوہدی او کنڈ تے ڈگے، گھوڑا اپنا پنڈا چھنڈے، جناب ادھا گند ایدھر ڈگ پوے، ادھا ایدھر ڈگ پوے، گھوڑا تھوڑا جیہا اچا ہو جاوے۔ ایویں سٹدیاں سٹدیاں او جناب سطح زمین تے آ گیا گھوڑا۔ بندیاں آکھیا، ایہہ تاں تیرا گھوڑا ای۔ اس آکھیا، تینوں آکھیا نہیں آ بھئی کائی شے نہ وچ ڈگ پوے، میں وی ایہنوں واہوا دیہاں دا لبھدا وناں تے ایہہ جناب ڈگ پیا وچ۔ اس واسطے جناب گل کرن دا مقصد ایہہ آ، پیارے دوستو، جتنے چکر تسی کسے دے مطلب دے ہو، اتنے چر جناب تسی اوہدے واسطے سارا کچھ ہو، ساری دنیا ہو، شہزادے ہو، اوہدے واسطے تسی بہت کچھ ہو۔ لیکن جدوں مطلب نکل گیا، کیوں جو مطلب ہووے تاں نور محمد، نہ ہووے تاں نورا، کوئی نہیں او سجن بیلی بندا جدوں مطلب ہو جائے پورا۔ باقی اس گل چ تہانوں سبق ایہہ ملدا ہے کہ اگر کوئی بندہ تہاڈے تے تنقید کردا ہے، تنقید دے گند سٹدا ہے، یا کوئی بندہ تہاڈے جیہڑا ہے تہمتاں لیندا ہے، تے جناب اس گھوڑے دی طرح آودا پنڈا چھنڈ کے تے اچا آون دی کوشش کرو۔ ان شاء اللہ تعالیٰ بڑا مڑ وقت، او نیڑے وقت آ جاندا ہے جدوں اسے بندے تہاڈے کول آ کے تے جناب اپنے پیار محبتاں جتانیاں ہوندیاں جدوں تسی ترقی پا جاندے ہو۔ تے دوسری نمبر تے گل ایہہ کہ جیہڑے احسان فراموش لوگ ہن نا، مطلب دے ٹائم تے تسی انہاں واسطے سارا کچھ ہو، تے تے مطلب نکل گیا تے تسی فیر کچھ وی نہیں رہے۔ انہاں لوکاں کولوں خدارا اج ہی جان چھڈا لوو۔ ایہہ فصل دے اندر اس جڑی بوٹی دی طرح ہن، جیہڑی نہ کہ ڈھوراں نوں کھواون دے کم آندی اے تے نہ اوہ کسے کم دی، نہ بالن دے کم نہیں آندی۔ ایہہ اس جڑی بوٹی دی طرح ہن، فصل دی خوراک وی کھا رہی ہوندی اے اور کسے کم دے وی نہیں ہوندے۔ جیہڑے مطلبی لوک نیں، ایہہ تہاڈی زندگی وچ اس فصل دے اندر جیہڑی بوٹی اے، اس طرح دا کردار ادا کردے نیں۔ امید اے تہانوں اج دا ولاگ چنگا لگا ہووے گا۔ اگر ولاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کرو، بیل نوٹیفکیشن نوں پریس کرو، تے اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لو۔ اپنا دھیان رکھنا، تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔